اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انزل من السماء ماء فسالت اودیۃ بقدرها آمنت باللہ صدق اللہ العظیم مولاي صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق كلهم والحبیب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين صدر محفل عمدۃ المدرسین فاضل محتشم چراغ آستانہ عالیہ پیر بارو شریف حضرت علامہ مولانا خواجہ احمد حسن باروی صاحب دامت برکاتہم العالیہ، زینت آستانہ فاضل جلیل حضرت علامہ مولانا پروفیسر احمد رضا اعظمی صاحب دامت برکاتہم العالیہ، برادر مکرم حضرت مولانا صاحبزادہ محسن رضا صاحب، خطیب اہل سنت فاضل محتشم حضرت علامہ مولانا محمد اسلم حسنی صاحب دامت برکاتہم العالیہ، دیگر علماء اہل سنت، برادران اسلام، حمد و صلاۃ و سلام تو بعد اللہ وحدہ لا شریک دے فضل و کرم اور حضور نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی نظر عنایت دے نال اس وقت اسا تمام حضرات اور بندہ ناچیز اس عظیم الشان انتہائی بابرکت اور باسعادت سالانہ عرس مبارک دی باسعادت تقریب دے اندر حاضر ہیں۔ اللہ وحدہ لا شریک منتظمین دے انتظام، معاونین دی معاونت، آپ سب حضرات دی تشریف آوری اور بندہ ناچیز دی حاضری کو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرماوے۔ قرآن کریم دے علوم دے وچوں ایک مبارک علم ہے، علم الامثال۔ اسی طریقے دے نال حدیث پاک دے باب دے اندر بھی علم الامثال ایک بابرکت علم ہے کہ اللہ وحدہ لا شریک نے قرآن کریم دے اندر مثالاں بیان فرمائیں، اور اسی طریقے دے نال احادیث طیبہ دے اندر حضور نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے مثال دے نال اپنے غلاموں کو مسائل سمجھائیں، مختلف واقعات سمجھائیں، اس واسطے کہ انسان مثال دے نال بہتر طریقے دے نال سمجھ دے۔ مثال وضاحت واسطے ہوندی ہے۔ قرآن کریم دے اندر اللہ وحدہ لا شریک نے مختلف مثالاں بیان فرمائیں، جس آئے کریمہ دا ایک حصہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتے
اس آیت مقدسہ دے اندر بھی رب ذوالجلال نے ایک مثال بیان فرمائی ہے، تشبیہ بیان فرمائی ہے، اور یہ مثال ہے آسمان تو وسن والی بارش دے نال۔ آسمان تو بارش وسدی ہے، اس بارش دے نال سمندر تے دریا بندن، چشمے بندن، والونا چشمیاں دے وچوں پانی جاری ہوندے۔ وہ جاری ہون والا پانی ہر پانی برابر نہیں، سمندر دے وچوں دریا نکلن تا دریا دی جڑی طغیانی ہے اس دی وسعت ہے وہ مختلف ہے، وال دریا دے وچوں مرکزی نہراں نکلن انہاں دی پانی دی وسعت اور طغیانی دریا تو مختلف ہے، وال انہاں نہراں تو تلوا درجہ کسی اور کھالا اس دے اندر پانی نکل دے تو ان دی وسعت اس تو کم ہے، اپنے جسم دے مطابق اس دی وسعت ہے۔ اللہ وحدہ لا شریک نے ساری زمین کو جڑا سیراب فرمائے، پانی دے نال سیراب فرمائے، اور اس پانی دا اگر مرکز اور محور دیکھنا چاہو تو اس پانی دا مرکز سمندر یا دریا ہے، ول جس حد تک بھی پانی پہنچدا پے یہ سارا فیض اس چشمے دا ہے جس چشمے تو پانی انہیں تمام نہراں اور کسی تے کھالے دے اندر پہنچدا پے، زمین سیراب پہ ہوندی ہے۔ اللہ وحدہ لا شریک نے قرآن کریم دے اندر ارشاد فرمائے انزل من السماء ماء، آسمان تو پانی نازل ہوئے، فسالت اودیۃ بقدرها، اپنی اپنی وسعت دے مطابق اس پانی تو وادیاں جاری ہو گئے۔ اور مزید حدیث پاک دی اندر جڑی مثال ہے وہ مثال میں عرض کرا، کیونکہ میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ قرآن کریم دے مفسر اعظم ہیں، لِتُبَيِّنَ لِلنَّاسِ، قرآن کریم کو بیان آپ نے فرمائے، رب ذوالجلال نے قرآن کریم آپ دوتے نازل فرمائے، آپ نے قرآن کریم کی تبیین فرمائی ہے، آپ نے قرآن کریم دا بیان، قرآن کریم دے اسرار اور رموز اپنے غلاموں کو عطا فرمائیں، ول سینہ در سینہ، نقل در نقل، صدی در صدی، اور علوم قیامت تک جاری و ساری دامنن۔ پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ نے ایک مقام دے ہوتے قرآن کریم دی تشبیہ دینے ہوئے، اس سے پانی دے نال، بل پانی دے نال زمین دی نال تشبیہ پیارے محبوب نے بیان فرمائی ہے۔ آسمان تو وسن والا جرا پانی ہے وہ طیب اور طاہر پانی ہے، آسمان تو وسن والی جڑی بارش ہے، بارش دا ہک ہک قطرہ پاک ہے، ہک ہک قطرہ طیب اور طاہر ہے، اس دی پاکیزگی دے اندر کوئی شک نہیں، مگر پیارے محبوب نے فرمایا جس زمین دے اوتے بارش وستی پئی ہے یہ ساریاں زمینہ برابر کوئی نہیں۔ انہاں زمینہ دے وچوں ایک ایسی زمین ہے کہ جس دے اوتے بارش وسی ہے، بظاہر اس زمین نے پانی کو اپنے سینے دے اوتے کلیجے دے اوتے جمع نہیں کیتا، بلکہ پانی کو اپنے اندر جذب کر گئی ہے۔ ظاہری طور دے اوتے لوگوں نے سوچا کہ کتنی پیاسی زمین ہے، سارے پانی کو جذب کر گئی ہے، کاش کے پانی کو جمع کر گن دی، اس تو آ کے چرند پرند فائدہ اٹھیں دے، جانور آ کے پانی پیندے یا انسان آ کے پانی پیندے، پانی کو جذب کر گئی ہے۔ لیکن جذب کرن تو بعد جس وقت کاشتکار نے اس دے اندر بیج رہے تو او زمین جے کو اسا سمجھے ہی کہ زمین پانی پی گئی ہے، در حقیقت انہیں بیج کو سیراب کر کے ول اس کاشتکار کو کھیتی عطا فرما چھوڑی ہے۔ یعنی بظاہر محسوس ہوندہ ہے کہ جری زمین ہے کنجوس زمین یہ تو پانی کو پی گئی ہے، لیکن پانی پیون تو بعد بے فائدہ زمین نہیں، انہیں کھیتی دے ذریعے کاشتکار کو اگو تے مزید سیراب کر کے ان کو رزق مہیا کیتا اللہ دی عطا دے نال۔ دوجی ایک زمین ہے کہ جس زمین نے اپنے کلیجے دے اوتے پانی کو جمع کیتے، ٹوبے بھریج گن، روئی دا علاقہ ہے، ایسے علاقہ جات کہ جنہ دے اندر پانی دی ضرورت ہے، یہ پانی انتہائی پاکیزہ، زمین چونکہ اچھی ہے، پانی بدبودار نہیں ہویا، پانی دی رنگت ہی تبدیل نہیں ہوئی، اس پانی تو آ کے انسانہ پانی بھرا پانی پیتا، جانورہ بھی فائدہ اٹھایا، چرند و پرندے بھی فائدہ اٹھایا۔ ایک یہ بھی زمین ہے، اور ایک تیسری ایسی زمین ہے آسمان تو بارش وسی ہے،
اس زمین دے اندر پانی پیمن دی صلاحیت ہی کوئی نہ ہے، انہیں اپنے اندر پانی کو جذب نہیں کیتا، اپنے کلیجے دے اوتے پانی کو جمع کر گی دے، لیکن وہ زمین ایسی زمین ہے کہ خوشبودار زمین نہ ہے، اچھی زمین نہ ہے، بلکہ بنجر زمین، کلر والی زمین، شور والی زمین، انہیں اپنے کلیجے دے اوتے پانی کو جمع تک کیتے، لیکن کچھ ہی دیر تو بعد پانی دی رنگت بدلن پہ گئی ہے، پانی دا ذائقہ تبدیل ہون لگ گئے۔ ہن یہ پانی اگرچہ زمین دے کلیجے اوتے کھڑے، لیکن نہ اندے کولو جٹ فائدہ اٹھا سکدے، نہ اندے کولو جانور فائدہ اٹھا سکدن، نہ اس دے کولو چرند و پرند فائدہ اٹھا سکدن، بلکہ یہ تا زمین دے واسطے نقصان دے، قریب والے جڑے گھر گئے در و دیوار واسطے نقصان دے گے۔ ایسی زمین، سیو زمین، بنجر زمین، کلر والی زمین، پانی دی رنگت تبدیل ہو گئی ہے۔ یہ مثال بھی حدیث پاک دے اندر موجود ہے۔ تو اللہ وحدہ لا شریک نے فرمایا ایسا آسمان تو پانی نازل فرمائے، فسالت اودیتم بقدرہا، اس دے وچوں وادیاں جاری ہوئیں، مگر ساریاں وادیاں برابر کوئی نہیں، اپنی اپنی وسعت دے مطابق، اپنی قدر دے مطابق، اپنے دامن دے مطابق، اپنے ظرف دے مطابق، والو اس چشمے دے وچوں، والو اس مرکز اور محور دے وچوں وادیاں جاری ہو گئیں۔ اس آیت کریمہ دے اندر پانی تو مراد واقعتاً ایو آسمان والا پانی نہیں، انہاں وادیاں تو مراد یہ کسی یا کھالے یا نہر والا یہ وادیاں نہیں، بلکہ اس آیت کریمہ دے اندر انزل من السماء ماء تو مراد علم دین ہے، اس پانی تو مراد قرآن کریم دی دولت ہے، اس پانی تو مراد شریعت مطہرہ ہے۔ فسالت اودیتم بقدرہا، انہاں وادیاں تو مراد انسانہ دے دل لن، فرمایا اسا اے علم نازل کیتے اپنے محبوب دی ذات مبارکات دے ہوتے، قرآن کریم نازل کیتے اپنے محبوب دے قلب انور دے ہوتے، یعنی اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں سارے علوم دا مرکز اور محور قلب محمد، قلب اطہر ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات مبارکات ہے، وال پیارے محبوب دی بارگاہ دے وچوں ہر کہیں نے اتنا فیض حاصل کیتے جتنا کہیں دے دل دی وسعت ہے، جتنا کہیں دی دل دی قدر ہے۔ فسالت اودیتم بقدرہا، اس مرکز دے کولو وادیاں جاری ہو گئے، علم دا مرکز اور محور ذات مصطفیٰ، قرآن کریم آپ دی ذات مبارکات دے اوتے نازل ہوئے، نزل علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، قرآن کریم آپ دے اوتے نازل ہوئے، سارے علوم، سارے معارف رب ذوالجلال نے آپ دی ذات مبارکات کو عطا فرمائیں، والس مرکز دے وچوں کئی وادیاں جاری ہوئیں، فسالت اودیتم بقدرہا، لیکن اپنی طاقت دے مطابق، اپنے ظرف دے مطابق، اپنے برتن دے مطابق ہر کہیں نے فیض حاصل کیتا، اگرچہ فیض قیامت تک جاری ہو ساری رامنے، لیکن اگر مرکزی طور دے ہوتے اس مرکز دے کولو جاری ہومن والے بہت بڑے بڑے اگر وادیاں دیکھنا چاہتے ہوئے تو خلفائے راشدین کو لے گنو، کہیں پاسو صدیق اکبر پاک موجود ہیں، کہیں پاسو جناب عمر بن خطاب موجود ہیں، کہیں پاسو حضرت عثمان غنی پاک موجود ہیں، اور کہیں پاسو اس علم دے شہر دے دروازے پیارے محبوب کریم دے داماد حضور سیدنا علی المرتضیٰ شیر خدا آپ موجود ہیں، اور اگر کہیں پاسو دیکھو تو حضرت معاذ بن جبل موجود ہیں، کہیں پاسو قرآن دے قاری ابی بن کعب موجود ہیں، کہیں پاسو حضرت زید بن ثابت موجود ہیں، کہیں پاسو حضرت بلال پاک موجود ہیں، یعنی اصحاب رسول اور اہل بیت کرام یہ سب تو پہلا مرکزی تے منڈ والیاں وادیاں گن جو رب ذوالجلال نے انہاں کو عظمت تے شان عطا فرمائی ہے، انہاں دے دلاں دا اندازہ کون کر سکدے؟ دیکھو ڈائریکٹ سمندر تے دریا دے وچوں نکلن والا پانی، اس پانی کو برداشت کرنا کشی تے کھالے دا کم نہیں، اس پانی کو برداشت کرنا چھوٹے چھوٹے نہریں دا کم نہیں۔ اگر دیکھنا چاہتے ہیں کہ صدیق دا دل کتنا عظیم ہے تو صدیق کو پہلا جوان ہے جو مرکز تو نکلن والے علم کو اپنے سینے دے اندر سنبھال گیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جناب سیدنا صدیق اکبر پاک رضی اللہ تعالیٰ عنہ، دھیان دیو جناب تاجدار صداقت دا مرتبہ اور مقام کیا ہے؟ میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم نے فرمایا میں سارے اپنے غلامہ دے احسانات دے بدلے اس دنیا دے اندر چکائی وینا، او احسانات جڑے دین اسلام دے ہوتے گن، اگرچہ اسلام دا احسان ہے سب دے ہوتے، لیکن اصحاب دی جماعت ہے کہ میرے کریم آقا نے فرمایا ہر کہیں دے احسانات دا بدلہ دنیا دے اندر میں نبی نے چکا لیتے جو میرے صدقے ہر کہیں کو مرتبہ اور مقام ملے، لیکن فرمایا میرا غلام ابو بکر او جوان ہے کہ ابو بکر دے احسانات دے بدلے عطا کرے سی تو خود میرا مالک کیا مدنی عطا فرمائے سی۔ جناب سیدنا صدیق اکبر پاک، اور اگر اس چیز کو معرفت دی نگاہ دے نال اور اگر آپ نے دماغ تک پہنچاونا چاہو
तवल तुसा इस अंदाज नाल देखो क्योंकि असा करीब दे वासी लोग है दरिया दे। अगर दरिया तू बन टुट वने, दरिया तू डायरेक्ट कोई अगर पानी निकलता पिया होवे तो उस पानी को बर्दाश्त करना। क्या तोरे इलाके जाए नहरा या बढ़िया बढ़िया नहरा तो सब बेराज वाला अगर दरिया टुट वने, दरिया दा पानी बहर आ वने, क्या इतना बढ़िया नहरा उस दरिया दे पानी को बर्दाश्त कर सकते हैं? हरगिज़ नहीं। दरिया दे पानी दे अंदर तो यानी इतनी है, उस दे अंदर जलाल इतना है, छोटा मोटा नहरा सामने आके खड़ भी नहीं सकता, तैर भी नहीं सकता। मेरे करीम आका दा इल्म मुबारक एक कोई आम चश्मा नहीं, मेरे करीम आका दा कल्ब अनहर, जिस कल्ब दे उते रब्बे जुल जलाल ने उलूम व मारिफ नाज़िल फरमाए, जिस कल्ब अतहर दे अंदर अल्लाह दी मारिफत मौजूद है, कुरान करीम दे उलूम मौजूद है, मरकज और महवर सारी कायनात दा मेरे करीम आका दा दिल मुबारक है। और इस कल्ब अनवर दे विचों जेड़ा फैज निकले उनदे ठाठे दा अंदाजा भी ला गिनो ते वल सिद्दीक अकबर पाक दे दिल दा अंदाजा भी आप कर गए। क्या बात है। सैयदना सिद्दीक अकबर पाक आप दे सीने दे अंदर ओ उलूम है, सारे असहाब दी जमात दे कोल उलूम है और बल मरकज चूंकि ज़ात मुस्तफ़ा है, दो तरीके दे नाल इल्म दीन अज सारे तक पहुँचे। याद रखें नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी विरासत मुबारका इल्म दीन है, जिस विरासत दे वारिस अल्लामा नैयर साहब रहमतुल्लाह अलैह के उलमा दी जमात है। और एक गल समझो, अपने दिल दे कन्ना नाल लफ्ज़ सुना है मेरे महबूबे करीम दे कलिमात उलमा तो सुनदे पे हावे कि मेरे करीम आका दा फरमान है आबिद सारी रात इबादत करे, आलिम हक्कानी यानी अक़ीदा व नज़रियात अच्छे होवें, उलमाए खैर इशादी नमाज पढ़ के अगर सारी रात बिस्तर दे उते आराम करे और सुबह उठी के फजर दी नमाज बा जमात अदा करे, एक इबादत गुजार सारी रात इबादत करे और ये आलम रब्बानी सुता रहे वंडे ताइंदा सम्मण भी अल्लाह ताला दी बारगाह दे अंदर आबे तो ज्यादा पसंदीदा है। फरमान मेरे महबूब करीम अलैहि तहियत व तस्लीम दा है, फरमान मेरे करीम आका दा है। लेकिन क्या असा अपने गिरबान विच कदा झांकसूं? हुण इस लम्हात तक तो पहुँच गए हैं कि अगर कई आस्ताने दा पीर जे कुरान नाज़िल नहीं पढ़ डिठा, जेड़ा कहीं 10 गाह तक नहीं पहुंचा, जे कौम को वाक़या सुनावन वास्ते एक आलम दी केसट बार बार सुनिए कि मैं सुबह मजमे दे अंदर वाक़या सुनावने 1 घंटा क्या कई घंटे जे एक वाक़या सुनावन वास्ते कौम को सारी रात आलम दी तकरीर सुनिए, वो 5 मिनट आयत करीमा दे उते नहीं लै जो कम अज कम जेड़ी आयत मैं पढ़नी आयत सीधी में को आंदी होवे ना, उन्हें 5 मिनट आयत दे उते नहीं लै। असा सुनदे ऐसे पीरों, ऐसे पीर भाई तुसा ना पढ़ो खुतबा, ना पढ़ो तुस आयत करीमा, अगर तो को कुरान नहीं आता, अगर तो को रब्बे जुल जलाल ने विरासत नहीं दी, अगर तो को विरासत नहीं है तो ना पढ़ो। मेरे करीम आका हुजूर रहमत कायनात आप दी विरासत अल्लाह दा पाक कुरान है, आप दी विरासत शरीयत मुताहर है, सारी जिंदगी सुन दे गुजर गई है। लेकिन मैं सवाल करना चाहना, ये जेड़े उलमा हैं ये उलमाए रब्बानीयीन उलमाए हक्का अहले सुन्नत दे उलमा जिन्हां दे अक़ीदा नज़रियात ठीक हैं, उन्हां जहल पीरा दे मुकाबले दे अंदर जिन्हां को मेरे करीम आका फरमावें एक पासो आबिद होवे वाक़ियतन आबिद, जहल दी गल नहीं, मैं पासो है आलिम रब्बानी ओ आबिद सही मुत्तकी परहेजगार सारी रात इबादत करे, आलिम रब्बानी सम्मे इंदा सम्मन उदे तो ज्यादा है। चलो ओ मकाम तो अपने मकाम ते रह गया, कम अज कम अजकल दे जेरे ठग बाज पीर वदन इन्हां पीरां दे मुकाबले विच इन्हां उलमा दी इज्जत कदा करे सो, इहो वक्त न सोचा कदा करे सो, खुदा रह कदा इन्हां दी कदर करे सो जेरे सारी रात किताबां बह के खंगालन तेरी अक़ीदा नज़रियात दी सलामती वास्ते, जेड़े तेरी खातिर कुतुब खरीद करन और उन्हें किताबों का मुताला करन, जेड़े कुरान करीम अहादीस तय्यबात विच मोतिया करके मुताला करके तेरे सामने आके खड़े होकर खिताब करन, किस वास्ते? इस वास्ते के नबी दे गुलाम तक नमा मोती पहुंचावा, नमी गल पहुंचावा, जेड़ा सारी रात मेहनत करे और नी को मेहनत करे, जेड़ा तेरे बच्चे को कुरान पढ़ावे, काल रसूलुल्लाह दे कलिमात तय्यबात पढ़ावे, उस आलिम रब्बानी दी तू कदर करा करे से। एक ऐसा पीर है जो सुबह दी नमाज ही नहीं पढ़ी, पीर दा पुत मुंह ते छट्टा मारे आके तेरे सामने कुर्सी दे उत्ते बह गए, आलिम बेचारा तकरीर खड़ा करने तय तो स्पीकर कोई ठुड्डे मार के सट दितन तो उनके पिछों लग पे इन्हां दी कदर तय कदा करनी है। जेड़े कबरी में समगन तो समगन, तेरे दर्द घेन के कबरी गए नो, सुखा दौर गुजार के नहीं गए, इस कौम के दर्द घेन के दुनिया तू गए, आखिर ते कना कदर करनी है उलमाए दीन दी,
میرے کریم آقا نے فرمایا رحمت اللہ علی خلفائی، اللہ دی رحمت ہوئے میرے خلفاء دے اوتے، میرے خلفاء، میں نبی دے نائب، میری مسند دے جڑے نائب ہیں میرے قائم مقام، انہاں خلفاء دے اوتے اللہ دی رحمت ہوئے۔ صحابہ کرام نے عرض کی تھی من خلفاء کا، اے محبوب پیارے تو خلفاء ہیں کون؟ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے خلفاء ہوگن جڑے خود دین اسلام پڑھسن وَيُعَلِّمُونَهَا عِبَادَ اللَّهِ، والعلم دین پڑھن تو بعد لوگاں تک بھی پہنچا دے سن میرے وارث لجپال نبی نے فرمایا وہ لوگن پہ۔ تعارف سنی نبی دے خلفاء دا، تے کو نبی دے خلفاء چنگے لگ دیں یا کوئی نہ؟ اللہ تو صحیح، نبی دے خلفاء چنگے لگ دیں؟ میرے کریم آقا جنہوں کو فرمامن کہ میرے خلفاء ہے، یہ تو میرے نائب ہیں۔ علامہ اللہ بخش نیر انہاں دی عظمت اور شان اس تو ود کیا ہوئے کہ نبی پاک دے نائب میرے کریم آقا دی وراثت مبارکہ دے وارث ہومن۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے وارث اور میرے قائم مقام اور میرے نائب علماء دی جماعت ہے اور اے میرے خلفاء گن۔ اور نبی پاک نے اپنے غلامہ دے واسطے، خلفاء دی جماعت دے واسطے، اولیاء علماء دی جماعت واسطے میرے کریم آقا نے دعا فرمائی ہے جو ہمیشہ واسطے انہاں دے اوتے اللہ تعالیٰ دی رحمت وسدی رہے بنڈے۔ دو طریقے دے نال اسانے تک علم دین پہنچے۔ ایک علم دین سارے تک پہنچدا پہ بالواسطہ چونکہ اساں نچلے درجے دے لوگ ہیں۔ بالواسطہ کیویں گے؟ صحابہ کرام علیہم رضوان انہاں دے کول علم دین حاصل کیتا تابعین دی جماعت نے، بل تابعین دے کول علم حاصل کیتا تبع تابعین دی جماعت نے، یعنی نقل در نقل، سینہ در سینہ، آمنے سامنے بہ کے اساتذہ کرام دے کولوں پڑھتے رہ گئے، علم دین چل دے پہنچدا رہ گئے۔ میرے تک اگر چند کلمات پہنچن تو حضور شیخ القرآن بہقی زمان علامہ منظور احمد فیضی نور اللہ مرقدہ انہاں تک کلمات پہنچن تو حضور غزالی زمان دا صدقہ انہاں تک انہاں دے اپنے استاد کریم تو ایک کہ علم دی ایک خیرات مرکز میرے کریم آقا دی ذات ہے۔ علم دا ایک سلسلہ ہے، نقل در نقل پھٹی دے پرلے پاسو بہ کے اپنے اساتذہ کرام تو پڑھنا اے تہے اسا جو لوگیں دا اور ابتدائی طور دے ہوتی ہر کوئی ایویں پڑھ دے، لیکن اگو بن کے ایک ایسا مقام بھی مل دے کہ جنہاں کو اس واسطے تو ہٹ کے بلا واسطہ لجپال نبی خود کرم نوازی فرما کے علم عطا فرما چھوڑے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیا تو سا امام عبدالوہاب شرانی رحمت اللہ علیہ آپ دے متعلق نہیں سوڑیا؟ آپ نے اپنے سنگیاں سمیت نبی پاک علیہ السلام دے کولو صحیح بخاری شریف جاگ دے ہوئے پڑھی ہے۔ میرے کریم آقا دی بارگاہ دے وچوں علم دی دولت جاگ دے حاصل کیتی ہے، اور یہ علامہ امام شرانی امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ دے متعلق رقم ترازن کہ امام سیوطی کو کہنے آکھیا آپ دے چاون والے وقت دے بعد شاہ کولو تسا میری سفارش کرو چاہ۔ آپ نے خط دا جواب لکھا، آپ نے فرمایا میں بادشاہ دے کول بن کے اپنی نعمت اپنے کولو زیل نہیں کراونا چاہتا، میرے کولو بہت بڑی نعمت ہے، اگر تیرا کم نہیں ہوندا تا نہ ہوے، لیکن میں اپنی نعمت اپنے ہاتھوں کسواونا نہیں چاہتا۔ آپ نے لکھے کہ میں پیارے محبوب دی بارگاہ وچ اج کر حاضری پیش کرے نا 75 مرتن یقظتن، آپ پر فرمایا اس وقت تک 75 مرتبہ جاگ دے ہوئے میں کو نبی پاک دی سنگت نصیب ہو چکی ہے، میں لجپال نبی دے کولو علم دین حاصل پیا کرے نا۔ یعنی اس واسطے میں بادشاہ وقت دے کولو میں تیری سفارش نہیں کر سکتا، اس واسطے کہ بادشاہ دی قربت دی وجہ تو ہو سکتے میرے کو عظیم دولت چلی بن جائے۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ دی جڑی حاضری ہے اور علم دین جڑا میں حاصل کرے نا اور آپ دی بارگاہ وچوں میں پوچھدا، آپ فرمائیں چونکہ میں علم حدیث دا خادم ہاں، میں آپ دی بارگاہ وچوں پوچھدا آیا کہ تہاڈا فرمان ہے یا کائنا، آپ جڑے ویلے تصدیق کر دین اس تو بعد میں اپنی کتاب وچ درج کر چھڑے نا اے او علم دی پلٹ ہے۔ میرے کریم آقا حضور رحمت کائنات جے دے اوتے کرم نوازی فرماون تے لجپال نبی بغیر کہیں واسطے دے اج بھی کرم نوازی فرما کے اپنے غلاموں کو علم دین عطا فرما چھڑے نا۔ بل چونکہ نبی پاک علیہ السلام آپ دی بارگاہ دے وچوں دو طریقے چلے، علم شریعت اور علم شریعت اتلا درجہ علم طریقت، علم شریعت اور علم طریقت یاد رکھے۔ اسانے بزرگان دین میں پورے وثوق لڑ پیار کرے دا، اسانے جماعت اہل سنت دے بزرگان دین اولیاء کاملین الذین آمنوا وکانوا یتقون، جنہاں دی تعریف قرآن مجید دے مطابق کہ صاحب ایمان ہن، تقوی اور پرہیزگاری دے عالم میں یار دے اوتے فیض جڑے سارے اولیاء کاملین دی واقعتاً جڑے ولی گزرن قرآن و حدیث دے مطابق اللہ دی عزت دی قسم او سارے ولی
اور علم شریعت بھی رکھ دے ہن تے نال علم طریقت بھی رکھ دے ہن، بے شک سبحان اللہ باقاعدہ طور تے عالم دین ہے بے شک اور سارے سابقہ ادوار دے وچ یہ مزارات تمرکز ہن علم دین واسطے، یہ مزارات انہاں مزارات دے اوتے تا علم دا مرکز ہوندا ہے، اتھیں تا دنیا آ کے علم دین حاصل کریندی ہے، اور ایسے لوگ ایسے مرکز دے اوتے آندے ہن کہ جڑے ظاہری طور دے اوتے علم حاصل نہیں کر سکے، ظاہری طور دے اوتے پڑھ تا نہیں سکے، اور دارا بیدرے وہ پڑھ کے سیکھے تو خود نہیں کر سکے، اور کتاباں دے وچوں خود غوطے مار کے مسائل اخذ نہیں کر سکے، لیکن ایسے بھی آ کے باندھے ہن انہاں بزرگاں دی بارگاہ دے اندر جڑے پڑھ نہ سکدے ہن، لیکن او پڑھے ہوئے تو بھی ود کے جڑے ویلے پیر نظر کرے دا ہے، یعنی روٹی پکا کے اے نہ اٹا مل سکدے ہن، نہ روٹی پکا سکدے ہن، نہ انہاں کولوں بالن ہا، ایویں جو پیر شواگ دی نظر پوندی جڑا آمن والا جٹ بھی ہوندا ہے او کو علم بھی دے چھڑے دے ہن تے نال طریقہ تو حصہ بھی دے چھڑے دے ہن۔ اولیاء کاملین علم تو بغیر کوئی ولی نہیں گزریا، انہاں دے کول علم دی دولت کچھ علماء دی جماعت دے کولو بزرگان دین دے ملفوظات تو سب پڑھ کے دیکھو طریقت دا پہلا رستہ کیڑا ہے، طریقت ایک ویندی ایک جگہ تو ساتھ سفر شروع کیتے، یہ اس سفر دی انتہا تے پہنچو والا اس تو بعد طریقت دی ایک منزل آوے سی، اور رستہ کیڑا ہے جس رستے تو موڑ بدنے ہے، جس رستے تو ٹرنے اور رستہ پہلا کیڑا ہے طریقت آگو کھڑے نا، اور یہ بھی قیامت رہاڑے سارے کولو سوال ہومنا، اسا مولوے کولو اور دردے توارے کولو ہیں، اسا سٹیج دو کہ ہر کہے کو پیر طریقت آکھے، پتہ ہے معنی کیا بڑھ دے پیر طریقت دا، یعنی ایک شخص اس مقام تے پہنچ گئے ہون طریقت دا بھی یہ بندہ پیر بن گئے ہوئے، لفظ دا پتہ ہے پیر طریقت راہبر شریعت، یعنی مطلب اس مقام تک پہنچ گئے کہ ہون شریعت دا بھی راہبر ہے، اتنا شریعت دا ہوتی عامل ہے۔ اسا لوگوں نے القابات مولانا علامہ حافظ قاری بیچارے القابات اپنے معنی دے اندر رہی کوئی نہیں اج دے دور دے اندر، لیکن پیر طریقت اور رہبر شریعت آکھے ویندائی تو پیر شواگ لجپال کو آکھے ویندائی، اگر پیر طریقت آکھے ویندائی تو پیر بارو کریم کو آکھے ویندہ، اگر پیر طریقت آکھے ویندہ تو امام غزالی کو، دات علی حجویری کو، بابا فرید کو، قاضی عاقل کو، شاہ سلیمان توسوی کو، یہ ظاہری شریعت دے بھی آپ پابند ہن اور طریقت دے بھی بادشاہ ہن، ظاہری شریعت دے مطابق زندگی بسر کرنی بھی صحیح، مریدہ کو لوگ کراؤنی بھی صحیح، اور طریقت دے بادشاہ بنا دے بنا، لیکن اج دے دور دے اندر نام نہاد پیر، میں نام نہاد پیران دی گل کھڑا کرے نا جنہاں کو شریعت دا نہیں پتا، طریقت آمنے بعد پہلے قدم تا رکھو، پہلی سیڑھی دا ہوتے پیر تا رکھو، اگر پہلی سیڑھی دیکھنا چاہنے میں طریقت دی تو پہلی سیڑھی تا شریعت مطہرہ ہے، شریعت مطہرہ دے ہوتے چل کے بل اگو آ کے منزل آن دیا طریقت دی۔ حضرات گرامی جس ہستی دے اس مبارک دی اندر اسا شریک ہے، اللہ وحدہ لا شریک نے اپنی وسعت دے مطابق، اپنے زمانے دے مطابق، ہر زمین دے مطابق نہر بھی ہوں دیئے، ہر زمین دے مطابق کسی تے کھالا، اگر ہوئے کہیں دی مربع زمین، اگر پانی لگ بننے ہے کو کسی یا کھالا ملے ٹائم گھنٹہ انہیں واسطے کچھ بھی نہیں، ہر کہیں دی زمین دی بھی اپنی وسعت ہے، علاقے دی اپنی وسعت ہے، زمانے دی اپنی وسعت ہے، لیکن یاد رکھے مرکز اور محور ذات مصطفیٰ ہے، اور علم حقیقی عالم ربانی اس وقت تک عالم بن ہی نہیں سکتا جب تک کہ ان کا کنیکشن اور تعلق ذات مصطفیٰ نہ اللہ ہوئے۔ تا تیرے اور میرے امام نے فرمایا چمک تو سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، یہی میں عالم ربانی نہیں بن دے، انہیں دوتے نگاہ کرم تھی دیے مدینے والے دی تولی عالم ربانی بڑھ گئے۔ علامہ اللہ بخش نیر رحمت اللہ علیہ محقق اپنے زمانے دے، المدقق فی عصر اپنے زمانے دے مدقق، اور پتہ ہے تحقیق اور تدقیق، تحقیق کتاب و سنت دے مطابق تحقیق، تدقیق دا مطلب ہے اس تحقیق دے اندر بریک بینی، یعنی اٹے دی طرح کئی موتی کو بہر کٹ کے تمام الناس تک پہنچانا، یعنی ایک ایسا مسئلہ ہے موٹا مسئلہ، یعنی ایسا مسئلہ کہ کتاب و سنت والا عوام الناس کو سمجھ نہیں آتا، لیکن اس مسئلے کو تدقیق انتہائی باریکی نال عوام دے سامنے پیش کرنا، یہ اگر اللہ وحدہ لا شریک نے اپنے دور وچ ملکہ عطا کیتا ہے تو نیر صاحب رحمۃ اللہ علیہ آپ کو عطا فرمایا ہے۔ دیکھو آپ دے جڑے تحقیقات جس انداز نال آپ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فیضان پہنچا ہے، عقائد اہل سنت دی آپ نے ساری زندگی ترجمانی فرمائی ہے۔ علامہ نیر صاحب رحمۃ اللہ علیہ آپ نے ایک تاریخی کتاب میرے استاد گرامی دے لخت جگر انہوں میں کو سنایا،
محمود پارک احمد پور شرکیہ دے اندر آپ دا خطاب ہے علامہ نیّر صاحب رحمۃ اللہ علیہ دا، اور احمد پور شرکیہ ایک دور کوفہ دی سرزمین کہ میرے استاد گرامی رحمۃ اللہ علیہ آپ تے ظلم و ستم دے پہاڑ ڈھہ گئے، آپ دے گھر دے اندر آ کے گندگی کٹھی کر کے سڑ چھوڑنا، ہجرت دے اوتے مجبور کیتا گیا، لیکن استاد نے آکھے غزالی زمانے منظور احمد اچ کو چھوڑ احمد پر ڈیرا لا، میرے استاد نے کہ مرشد تے پیر جو آکھے ہن اگر زندگی ویندی تے چلی ونجے مگر احمد پور کو میں نہیں چھوڑنا۔ اس احمد پور شرکیہ دے اندر چونکہ مرکز ہے درخواستیاں دا، خارجیت دا بہت بڑا مرکز، علامہ نیّر صاحب رحمۃ اللہ علیہ آپ خطاب پہ فرمیدن اختیارات مصطفیٰ دے ہوتے مختار کل عمر دے ہوتے خطاب پہ فرمیدن سارے پیارے محبوب آپ مختار کلن یعنی کائنات اور خلقت دے اعتبار نال رب ذوالجلال نے آپ کو اختیارات کلی عطا فرمائے۔ آپ دیکھو سوال آ گیا اگر آپ مختار کلن بل چاچے کو کلمہ کیوں نہیں پڑھا سکے، انک لا تہدی من احببت، بل قرآن نے کیوں ہے کہ پتہ چلے اختیار کلی کوئی نہیں، اختیار کلی ہونا بل چاچے کو کلمہ کیوں نہیں پڑھایا؟ آپ نے دلائل دیتے، دلائل دیں دی جگہ دے ہوتے، آپ نے فرمایا میں توارے کو سوال کریں دا جنہ میرے ہوتے سوال کیتے سمجھاون واسطے، آپ نے فرمایا وقت پاکستان دا وقت دا وزیر خزانہ ہے، ملک پاکستان دا وفاقی وزیر خزانہ جنہیں کو خزانے دے سارے امور موجود ہیں، اس دے کو 5 ونڈے مولوی وہ کو آکے میں کو 9 روپے دا نوٹ چاہیے، 9 روپے والا نوٹ، 10 والا بھی نہ گنسا، 5 والا بھی نہ گنسا، روپے والا بھی نہیں، 2 والا بھی نہیں، میں کو 9 روپے دا نوٹ لے۔ وزیر خزانہ جواب جاکسی 9 روپے دا نوٹ تا خزانے ہے ہی کوئی نا، میں تو کیویں دیوا، گل کو سمجھو 9 روپے دا نوٹ، اور مولوی بار بار ٹکرا مارے نہیں میں کو 9 روپے دا نوٹ لے، وہ کہ خزانے دے اندر 9 روپے دا نوٹ پاکستان دی گورنمنٹ نے بنایا ہی نہیں، 9 روپے دا نوٹ مارکیٹ وچ آیا ہی نہیں، تو کیسا خود آپ بدماش ہے اور میرے کو مطالبہ کریں گے 9 روپے دے نوٹ دا جب پاکستان دی گورنمنٹ نے بنایا ہی کوئی نہیں، جب حاکم نے جاری بھی نہیں کیتا۔ میں وزیر خزانہ بے شک ضرورہ 10 روپے میرے کو منگ 50 روپیہ منگ میرے کو 100 روپیہ منگ 5000 والا نوٹ منگ میں تو گڈیما میں وزیر خزانہ طاقت دے پاور رکھ دا، لیکن 9 روپے والا نوٹ جب گورنمنٹ نے جاری ہی نہیں کیتا میں کی میں تو جاری کرا 9 روپے والا نوٹ۔ اور اگر اے بندہ وزیر کو آکے اگر تیرے کو 9 روپے والا نوٹ کوئی نہیں بنتا تو عاجز ہے، تو گل سمجھ نہیں آئی۔ اور اے بندہ وہ کو آکے وزیر خزانہ وہ کو آکے اگر تیرے کو 9 روپے والا نوٹ نہیں گل تو عاجز ہے، جب تیرے کو 9 روپے والا نوٹ ہی نہیں، 3 روپے والا نوٹ نہیں، 6 روپے والا نوٹ نہیں، میری مرضی کے مطابق لہذا بل تو عاجز ہے، تیرے کو اختیار ہی نہ ہویا، تو آپ نے فرمایا اس کی جہالت ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، پیر طریقت رابر شریعت پیر فدا حسین شاہ صاحب تشریف گنے، میں دل دیا گرائیں نال خوش آمدید آپ صاحب تمام آباب تشریف رکھے سو۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آلہ۔ حضرات گرامی، میں نکتہ عرض کرا علامہ نیّر صاحب رحمۃ اللہ علیہ آپ نے جو بیان فرمایا، اور اگر تسا یاد کر گنسو کئی سوالات دے جوابات اس دے اندر موجود ہیں۔ ایک وادن تحقیق تو بات تدقیق، یعنی ایک تو ہے کہ روٹی پکا کے دیون، بل ہے کہ اگر جناب تکلیف نیوے کرنا چاہنے بل وہ روٹی دے اندر مکھن پا کے چوری بنا کے بل جناب دے منہ دے اندر دیونا، ایک واقعہ میں تدقیق آپ وقت محقق بھی اور مدقق بھی۔ آپ نے فرمایا 9 روپے دا نوٹ مطالبہ کرنے والا اگر وقت وزیر کو آکے وزیر خزانہ کو اگر تیرے کو 9 روپے دا نوٹ نہیں لہذا تو تا عاجز ہے، تیرے کو تو کوئی اختیار ہی کوئی نہیں، تو بندے کو اکشن تو عقل تو پیدا لے، اے جڑا وزیر سامنے بیٹھے اے وزیر اس خزانے دا جڑا خزانہ حاکم وقت نہیں کو دیتا ہے، یہ وزیر آپ کو نہیں بنا، ایک وزیر بڑے وقت حاکم نے، ایک وزیر بڑے گورنمنٹ نے، اگر اس نے کو 9 روپے دے نوٹ دا مطالبہ کرنے اور اگر نہ ہو مردہ ہوتے اگر ایک کو عاجز آکھنے تو ایک کو عاجز نہ عاجز آکھنے تو حاکم کو آکھ وقت دی گورنمنٹ کو آکھ کے تورے کو 9 روپے دا نوٹ کوئی نہیں۔ مطلب کیا آپ نے سمجھایا مثال لے کے، آپ نے فرمایا میرے کریم آقا آپ مالک و مختارن اللہ دے خزانیاں دے رب ذوالجلال نے جو خزانے بڑھیں جو ہدایت بڑھائیے جے کو ہدایت عطا کرنی ہے رب ذوالجلال نے ہدایت ساری بڑھا کے خزانے یار کو عطا کر لیتن، اور آپ نے فرمایا کہ اگر اللہ نے کہیں دی ہدایت خزانے میں رکھی ہی کہیں نہیں بل میرے کریم آقا دی ذات دو تو اعتراض کس واسطے؟ کیا بات
جب اللہ نے خزانے تو اللہ دے گئے، اللہ نے عطا فرمائے خزانے، لہذا جب اللہ تعالی نے کہیں دی ہدایت رکھی گی نہیں، جب کہیں دی ہدایت خزانے دے اندر موجود ہی نہیں، بل پیارے محبوب دی ذات بابرکات دا ہوتے اعتراض کا کیا مطلب؟ جب صالح نظری ہے آپ حقیقی مالک نہیں، اللہ نے آپ کو عطا فرمائے عطی اختیارات، آپ مختار کلن، لہذا آپ دے کل اختیارات اللہ دے خزانے دا، اللہ نے جڑی شے بڑھائی ہے ان دے قاسم لجپال نبی ہے، آپ نے فرمائے ڈھیر شوق اعتراض کرن دا تبل حاکم دے کل پوچھ انہیں ہدایت لکھی کیوں کہنا ہے؟ یہی سارے علماء ربانی جی، آپ نے ساری زندگی نبی پاک علیہ السلام دی غلامی دے اندر گزاری ہے، مسلک حق دی خاطر گزاری ہے، وقت دے مطابق جس حالات وسا گزر دے پہ ہے، آج دی حالات سارے کو تقاضا کریں کہ انہاں علماء ربانیین انہاں دے نام دے اوتے باقاعدہ طور دے اوتے سیمینارز کیتے ونجن۔ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، آپ دا نام سن دے ہو نا؟ آپ دا نام سن دے ہو؟ اسا سنی حنفی ہے، بریلوی ساری نسبت ہے، اور کچھ لوگاں کو اج کل دے این دور وچ مثالہ تیز ہو گئے نا، ریال ملن پہ گئے، بریف کیس ملن پہ گئے، انہاں کو لفظ بریلوی تو چڑ پاون پہ گئی ہے۔ میں کہ گل بارے دیئے، اگر تے کو کوئی خطاب واسطے سڈے اسٹیج دے اوتے بہ کے سب تو پہلا جملہ مولوی صاحب تو اے علامے کہ مرکا خطاب تو پہلے سن گنو میں بریلوی کوئی نہ، ول میں دیکھ سا کرسی جناب دے تلے رہاں دیئے یا اتے آن دیئے بھئی، اگر تے کو بریلی لفظ تو اتنی چڑے اپنا تعارف تا کرا تو ہے کون؟ جس اعلی حضرت عظیم البرکت نے عقائد اہل سنت دے سرحدن دے اوتے کھڑ کے حفاظت کر کے رافضیت اور خارجیت دا رد کر کے جس امام نے تیک اور میں کو نظریہ عطا فرمائے بارگاہ مصطفیٰ دا سنہ کیتے، آج اس امام محمد رضا خان دے فتاوی شریف دا حوالہ دیونا تے منہ چڑھا کے حوالہ دیونا بھی او ڈھیر پڑھ دن بھی حمدی تعالیٰ نا تیڑائی اوے امام احمد رضا والا، لیکن ہر احمد رضا برابر نہیں ہوندہ، اے بھی احمد رضا ہے، ہر کوئی اسم با مسمہ نہیں ہوندہ۔ تے کو اگر فتاوی رضویہ تو چڑھے تو مسئلے کہیں بے کتابی چگول، بل فتاوی رضویہ شریف نہ پڑھ، اگر فتاوی رضویہ شریف پڑھنے اعلی حضرت عظیم البرکت دا نام بدنام کرنا چھوڑ دو، او اعلی حضرت عظیم البرکت کہ جے کو ساری دنیا تسلیم کرے، اج تسا تا پیسے تے ٹکے دی خاطر، تسا تا 4000 دی خاطر، تسا تا علاقے دے پروگرامہ دی خاطر کہ میرے ہوتے فلانا پیر نہ رس بننے، تسا تا ممبر دے ہوتے بہ کے اپنا عقیدہ تے نظریہ بیچ چھوڑیا، لیکن میرا امام فرمائے دے کروں مدح اہل دول رضا، پڑھے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا نام نہیں۔ یہ جماعت اہل سنت دا نظریہ روٹی دا ٹکڑا نہیں، ٹکر کھاونے تو بھئی جاتو اللہ پوسی مسئلہ کہ اہل سنت کو بدنام نہ کر۔ کم از کم فتاوی رضویہ شریف دے اندر حضرت امیر معاویہ پاک دی شان بھی پڑھ گئے، اصحاب و اہل بیت دا مقام بھی پڑھ گئے، جس دور اس حد تک تحقیق پہنچ بننے، میرے کول محفوظ ہے ایک پوسٹ، اس حد تک جرے والے تحقیق پہنچ بننے کہ اگر کوئی آدمی اصحاب و اہل بیت چاہ کے، اصحاب دا لفظ پہلے، اہل بیت دا لفظ بعد، اصحاب و اہل بیت اگر کوئی آدمی اس طرح لفظ استعمال کرے تو انہیں کہ بھی ناسبیت دی علامت ہے، میرے کو ثبوت موجود ہے۔ آج کل دے نام نہاد محبین اہل بیت کرام دے نام نہاد حبدار، محبت اہل بیت سکھنیت اعلی حضرت تو سیکھو، جیڑے اعلی حضرت فرمائے اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور نو ہے عطرت رسول اللہ کی۔ انہوں نے کیا کہ اگر کوئی آدمی اصحاب دا لفظ پہلے استعمال کرے، آل دا ذکر بعد کرے تاکہ ناسبین اے لوگ یہ تحقیق دا اے عالم ہوئے، خود فتاوی رضویہ شریف تو پڑھ کے دیکھو، آپ نے بھی جس مقام دا ہوتے وہی چیزاں آپ نے ذکر فرمائے، 10 چیزاں اہل سنت دی علامات دے متعلق آپ لکھی اصحاب و اہل بیت رسول، اور جب لفظاں دی تقدیم اور تاخیر نال ہی فتوے لگن اور اسٹیجاں ہوتے بہ کے نام نہاد، کوئی اگر محقق بڑھ کے آکے میں تو طالب علم چونکہ شریعت دا، تو کیڑی شے دا طالب علم ہے؟ تو طالب علم ہے کو صغرا کبرا تو سنا چاہ، ہاتھ جوڑ کے قبلہ پیر احمد حسن صاحب تشریف فرمائیں، آپ ساری تربیت کرندن کے بہ کے پڑھایا کرو، لیکن حضور ای قوم کو کچھ دسنا ہی مجبوری ہے، پڑھے سو انشاءاللہ، پڑھیں دے بھی ہے اور پڑھے سو بھی صحیح انشاءاللہ۔
لیکن جیڑے اج عقائد اہل سنت تے حملہ ودا کرے نا، جڑا صدیق اکبر دی گل کرے کیا اہل بیت دا گستاخ ہے؟ جڑا اصحاب رسول دی گل کرے کیا وہ اہل بیت دا گستاخ؟ جڑا حضرت امیر معاویہ پاک دی ذات دے متعلق کہے کو بھونکر نہ لے، اگر کوئی روکے ہر صحابی نبی جنتی جنتی، اگر کوئی نعرہ مارے کہ وہ اہل بیت دا گستاخ ہے، کیڑے مقام دے اوتے فتویٰ پڑھے؟ لہٰذا میں پیغام دینا چاہتا محقق اور مدقق مناظر اسلام جنہیں احقاق کے حق ابطال باطل واسطے ساری زندگی بسر کیتی ہے، اور مالک دی عزت دی قسم اگر انہاں اس لیے دی سرزمین دے اوتے عقیدے دا تعارف نہ کرایا ہوندا تو تے میں نام ہی نہ چاہ سکوں گا۔ انہاں دے کول آ کے پہلے شکریہ ادا کر، انہاں مزارے والے دا انہاں سگو تعارف کرا کے دیتے سنی آدھے کے کوئن جنہاں جیلاں کٹین جنہیں اسیر دیار حبیبن، انہاں دے کول پوچھ عقیدہ کیا ہوندے، نظریہ کیا ہوندے، رافضیت رد کرنے تقیمیں کرنے، خارجیت رد کرنے تقیمیں کرنے، نسبیت رد کرنے تک اس طریقے دے نال، تفضیلیت رد کرنے تک اس طریقے دے نال اج دے نام نہاد جڑے پروفیسر، نام نہاد محقق جڑے ابن علامہ بڑے ودن، کم از کم انہاں واسطے میرا اتنا پیغام ہے، خدا کو جواب دیونے یا تو اہل سنت دے علماء دی صف وچ آ کے باؤ، اسارے نال بہ کے تبادلہ خیال کرو، دعوت فکر پیش کریں ہیں۔ اگر اتنی جرت اور جسارت نہیں تو کم از کم اہل سنت دے اسٹیج دے ہوتے اعلی حضرت دے مسلک جماعت اہل سنت دے نظریہ دی اسا دھجیاں کوئی نہ بکھیرن دے سو۔ اگر کوئی آدمی اس تناظر دے اندر حضرت امیر معاویہ دی گستاخی تے بے ادبی کرے کہ یہ محبت اہل بیت ہے تو اے سارے دا سارا اگر اعتراض آندے تو امام حسن مجتبی دی ذات تے آندے، کم از کم پہلے امام حسن نال اپنی عقیدت ثابت کر۔ اسا حضرت امیر معاویہ کو مننا ہی تا ہے جو امام حسن پاک نے آپ کو من گئے، اور یہ فتاوی رضویہ دے اندر موجود ہے، اعلیٰ حضرت نے یہ لکھے، آپ نے فرمایا اسا موروثی خاتم اہل بیت دے، اعلیٰ حضرت دے کلمات ہیں، آپ نے فرمایا اسا موروثی خاتم اہل بیت دے گھرانے دے، لیکن امیر معاویہ ساری مجبوری کیونکہ سالے شہزادہ اکبر امام حسن مجتبی انہوں نے حق دے بیعت کر کی تھی، جب امام حسن نے صلح کر کی تھی تو کیا جرا غلام ہوں دے اپنے امام دے فیصلے ہوتے عمل کریں دے یا نہیں کریں دے؟ یہ تعالی حضرت فتوہ ہے۔ حضرات گرامی، انہاں اولیاء علماء کرام انہاں دی زندگی اسارے واسطے ہدایت دا سرچشمہ ہے، انہیں دین اسلام دی خدمت کیتی ہے، اور اللہ وحدہ لا شریک نے انہیں صاحبین کو صاحبین آکھاں، شیخین آکھاں، انہیں کو اللہ وحدہ لا شریک نے شریعت اور طریقت دوہیں چیزاں دے نال نوازیا ہے۔ اللہ تبارک و تعالی انہیں دے اس فیض کو تا قیام قیامت جاری و ساری فرماوے، آمین وما علیہ الا البلاغ۔